1800 دے اندر ایسے تیرے برے صغیر تے انگریز غالب آ گیا. پورے برے صغیر دے اندر انگریز نے اپنی حکومت دا سکہ چلانا شروع کر دیتا. جدو برے صغیر اندر انگریز غالب آیا پھر اٹھے جناب اللہ دے دین دے مجاہد، پھر اٹھے اللہ دے دین دے سپاہی. شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ، شاہ احمد شہید رحمت اللہ علیہ، ان اٹھ کر کے مسلمانوں بیدار کیتا. منے آئے برے صغیر تی اس ٹائم حکومت انگریز دیے، لیکن حضرات دی وقار مسلمانوں دی بجھی ہوئی راک نو بھی بجھیا نہیں سمجھنا چاہیے. بگی ہوئی راک دے اندر بھی پھوک مارو گے انشاءاللہ کوئی نہ کوئی چنگاری ضرور بیدار ہو جائے گی. ایویں ہویا سید شہیدین نکڑے، انہاں نے نکڑ کر کے بجھی راک اندر جناب پھوک ماری. اللہ پاک نے کئی چنگاریاں پیدا کر دیتیاں. اے جناب انگریز دی بغاوت واسطے، انگریز دے خلاف کھڑے ہون واسطے مسلماناں نے تحریک جمع کر لئی. جہاد دی تحریک ایک چل پئی نا، وہ تحریک پورے برے صغیر اندر غالب آ گئی، حتیٰ کہ جناب انگریز نو جان دے لالے پڑ گئے. اللہ اللہ میں قربان جاواں. 1857 دے اندر باقاعدہ کھل ڈل کر کے جنگ دا آغاز ہو گیا. انگریز دے جناب تے مسلماناں دے ماں بہن بڑیاں شدید جنگاں دے چڑپاں چل پئیاں، حتیٰ کس قدر تک جناب نوبت پہنچ گئی. تاریخ دان لکھدا ہے 1800 اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار 1861 تو لگ کے 1864 تک انہاں 4 سالاں دے اندر تاریخ جن 14,000 مسلمان انگریز نے ماریا، 14,000 مسلمانوں دا قتل عام کیتا. مورخ لکھدا ہے دہلی تو لگ کے پشاور تک کوئی ایک بھی درخت جدا نہیں سی جس درخت تے کسی مسلمان دی لاش نہ ٹنگی ہوئی ہوئے. ہر درخت تے مسلماناں دیاں لاشاں ٹنگ دتیاں گئیاں. اے تیرا لاہور اس بات دا گواہ ہے. لاہور دے اندر ہے جڑی بادشاہی مسجد ہے نا، یہ دے سین دے اندر باقاعدہ پھندا لگایا گیا، یہ دے سین دے اندر پھانسی دا پھندا گاڑیا گیا. آج تانوں اس سین دے وچ آج آزادی دے دن تے کڑیاں منڈے رل کے اوتھے جفیاں پہ پاندے نے. آج آزادی دے دن تے اوتھے جناب منڈے توتیاں واجے پہ وجاندے نے. آج آزادی دے دن تے آج جناب اوتھے کڑیاں دے نال سیلفیاں پئیاں بندیاں نے. وہ کوئی انہاں نوں سمجھان والا ہے؟